دی، شاہ پالے پھڑ کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے مائی دے ہتھ پائی۔ ایہہ لے چیز کھڑائی مائی، تے شکر میری رہ آئی۔ واہ، سبحان اللہ۔ مینوں فرض تیرا فرمانا۔ واہ جی واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے سر توں لتھا بھارا۔ سبحان اللہ۔ راضی رہیں اوئے ساڈے اتے، میں ہاں چاکر تمہارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سرکار، میاں صاحب نے کتاب وچ جناب لکھیا ہے کہ جدوں سیف ملوک گیا اس قلعے وچ جتھوں ملکہ خاتون نوں قید چھڈا کے لیاندا سو، تے اگوں فیر شاہ پری نے بھیجیا اپنے دادی ول، مہر فروز ول، شہرستان باغ ارم دا۔ تے اوتھوں فیر جیہڑا آ کے باغ ارم وچ اک جگہ تے بیٹھا تے اوتھے نا آرام فرمایا سی تے نیندر آ گئی ہے۔ اوتھوں 40 پریاں آئیاں نیں قلزم وچوں، ہاشم شاہ نے بھیجیاں نیں، جیہڑا بیٹا تے کٹھا اوتھے۔ اوہ اس دیہاڑے دا 40 دن توں افسوس وچ، تے 40 دن توں بعد اوہنے 40 پریاں بھیجیاں نیں کہ ویرانے، بستیاں، آبادیاں، ہر جگہ توں ڈھونڈ کے لیاؤ میرا قاتل، کہ میرے بیٹے دا اوہ قاتل ہے۔ اوتھے آ کے جنہاں اوہدے نال چیم گوئی کیتی ہے، اوہناں آکھیا وی قلزم دا شہزادہ کنے کٹھا؟ اوہنے آکھیا میں کٹھا ہے۔ اوہ ڈر گئیاں پریاں۔ اوہنے آکھیا ہمارا ایڈا دلیر جنا، ایتھے آ کے جنگل بیابان چ ستے، ایتھے تاں کوئی بندہ آ ہی نہیں سکدا، سوائے جناں پریاں دا علاقہ ہے، دیہہ ہے۔ تے ایہہ ایتھے آ کے ستے تے سانوں نہیں چھڈن لگا۔ فیر اوہناں نے مکر فریب کیتا ہے۔ اوہناں آکھیا تینوں شاہ پال بہادر بلایا تے شاہ پری نے۔ اوہنے آکھیا بسم اللہ، جے اوہناں بلایا تاں مینوں نا لے چلو چا کے جلدی جلدی۔ اوہ فیر اوتھے اٹھ کے وضو کیتا سو، تازہ ہویا، تے اوہناں چک لیا۔ ست راتی تے ست دیہاڑے لگاتار اڈیاں نیں تے قلزم لے گئیاں نیں۔ اوتھے جا کے فیر بادشاہ جیہڑا ہے نا قلزم دا، اوہنے ایہنوں قید کر لیا۔ پہلاں تے مارن دی کوشش کرن لگا، فیر کہ جلاد نے مطلب مشورہ دتا ہے کہ ایہنوں مارو نہ، ایہہ شاہ پال بہادر دا جمائی بنن والا ہے، تے جے اوہنے منگیا زور کر کے، فیر کتھوں دیں گا توں؟ تیری طاقت ہے کہ نسن بھجن دی؟ نہ تینوں چھپن دینا سو، نہ کہ نسن دینا سو۔ ادھر مصر دا بادشاہ ہے عاصم بہادر، جیہدا بیٹا ہے، ادھر وی تینوں نسن نہیں بھجن نہیں دین لگا۔ تے توں بہتر ایہنوں نا قید کر، جدوں اوہنے منگیا تے حاضر کر دے تا۔ تے جے مارنا ہووے تے مارن دا تے چر کوئی نہیں لگدا۔ اوہنے فیر اوہدی بادشاہ دی ایہنے گل من کے نا قید کرا چھڑیا۔ اوہ دسدے نیں کہ ایڈا ڈونگھا کھوہ ہے، اک سال پورا لگا تھلے چیز جاندیاں۔ اتوں بنھ کے سیف ملوک نوں اس کھوہ وچ سٹ رہے نیں۔ اتے تھوڑا جیہا رکھیا اک منگ، جیہدے چ ان پانی تھلے بھیجدے سن، اوتھے فیر قید رہیا بڑا۔ اوتھے وی اللہ دے کرم نال اوہدے جے دو شاہ مہرے ہے نا کولے، اوہدی برکت نال اللہ پاک نے اوہنوں محفوظ رکھیا۔ اوتھے دسدے نیں کہ بڑے سپ تے ٹھوئے تے بڑیاں برار دیاں چیزاں آئیاں، جے اوہدی وجہ توں نا کافی پریشان ہوئے، لیکن اللہ نے کرم کیتا، ہر شے نس بھج گئی ہے۔ اوتھے اللہ نے رونق لا دتی، روشن ہو گیا عشق دے نال۔ تے اوتھوں فیر بادشاہ جیہڑی دی دادی ہے نا مہر فروز، اوہنے فیر بادشاہ شاہ پال نوں بڑے زور نال آکھیا کہ ساڈے گھروں ساڈا جمائی چا کے لے جائے تے ساڈی بے عزتی ہے۔ کوئی کسے دے گھر پناہ لے کے آوے تے اوہنوں واپس دے تے اوہدی بے عزتی دیندا نہیں۔ اوہ لے گیا چک کے، ساڈی بے عزتی، توں بادشاہ ملکاں دا۔ تے اوہنوں کو لیا، اوہنے فیر بڑا حملہ کر کے دے پریاں دی فوجاں کھڑیاں نیں تے بڑا جا کے اوہناں مطلب نقصان کیتا سی۔ فیر اوہنے ڈر کے اوہناں نوں قید کیتا نے ہاشم شاہ نوں۔ تے فیر اوہنے آکھیا وی مینوں معاف کرو، مینوں چھڈو تے میں تہاڈا جمائی تہانوں دینا۔ فیر اس کھوہ چوں کڈھ کے دتا نے۔ اوتھوں فیر جناب واپس جیہڑے اوہ آیا نا، تے رستے وچ اک دسدے نیں کہ جھنگی، اوہدے بگھیاڑ تے باہر دی چھاں تے شیر، بڑے ظالم شیر۔ تے اوہ ایہہ دیہہ تے پریاں اڈ جاندیاں، ایہہ آدم زادہ ایہہ مطلب اڈ نہیں سکدا۔ اوتھے فیر آکھیا نے اپنے مونہوں شہزادے نوں بادشاہ بناندے نیں تے شیر بناندے نیں، دلیر بناندے نیں۔ ایہدا اج ہتھ تے ویکھیے، پڑ ویکھیے۔ اوہ فیر جوں ای خان آیا ایہناں نوں، تے دنب وٹھ کے آیا، تے شہزادے نے تلوار ماری، سر توں لے کے پیراں دے دو پیس کاشے سی۔ کیا بات ہے۔ تے اوتھوں فیر جناب اگوں بادشاہ ہور خوش ہویا، اوہدی دلیری صحیح جاپی سی، واہ مطلب جیکر میری ماں نے دسی، ایہدی تعریف کیتی، اوہدے توں ودھ دس اس تے نکلیا۔ اوہ واپس آ کے فیر اپنی ماں دے ہتھ اوہدی بانہہ پھڑاندا اے۔ اگوں تہانوں شعراں دو وچ تہانوں سنانے آں جناب، تے ذرا دھیان نال سنو۔ عشق نال۔ بانہہ اوہدی شاہ پالے پھڑ کے، سبحان اللہ، سبحان اللہ۔ تے مائی دے ہتھ پائی، ایہہ لے چیز کھڑائی مائی، تے شکر میری رہ آئی۔ واہ، سبحان اللہ۔ مینوں فرض تیرا فرمانا۔ واہ جی واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے سر توں لتھا بھارا۔ سبحان اللہ۔ راضی رہیں اوئے ساڈے اُتے، میں ہاں چاکر تمہارا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ تے ماں منے واہ جی واہ۔ تاں رب منایا۔ واہ جی واہ۔ تے پہلا مرشد مائی۔ شکر خدا دا جے توں راضی۔ اللہ، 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 سبحان اللہ۔ تے نالے پت رہ آئی۔ تے شاہ پالے پر راضی ہوئے۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے مائی دلوں بے جانوں دے دعائیں کیتوئی مینوں۔ واہ جی واہ۔ تے سرخرو جہانوں، اساں تساں مر جانا جوں کر۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے توڑوں ہوندی آئی، واہ۔ آئی۔ دنیا تے رہ جاسی بیٹا، تے بھلیاں دی بھلیائی۔ بھلیائی۔ واہ جی واہ۔ تے مہر افروزی باہوں پھڑیا، واہ۔ تے سیف الملوک شہزادہ۔ شہزادہ سر چمے، منہ متھا چمے، واہ، سبحان اللہ۔ تے کرے پیار زیادہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔